فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. بلند آواز نال سب پڑھیے: صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ. صلاۃ و سلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلی آلک و اصحابک یا سیدی یا رحمت للعالمین. اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد صدر محفل جان محفل پیر طریقت رہبر شریعت مخدوم اہل سنت حضرت صاحبزادہ پیر سید مبشر عاشق حسین چشتی دامت برکاتہم العالیہ جناب پیر طریقت رہبر شریعت صاحبزادہ والمرتبہ جناب حاجی پیر احسن رضا صاحب قادری سجادہ نشین آستان عالیہ میکن شریف انتہائی واجب القدر واجب الاحترام حضرت محترم علماء کرام نعت خانہ نشیر اللسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرینوں سامعین و سامعات اجداء پاکیزہ اجتماع بسلسلہ 15ویں سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم آپ دے اس علاقہ میکن شریف دے اندر انعقاد پذیر ہے. تمام احباب دا شکر گزاراں اہلیان میکن شریف جنہاں نے اس محفل مبارکہ دا اہتمام فرمایا. میں نو اور آپ احباب نو ایک مرتبہ پھر مل بیٹھ کے رسول عربی صلی اللہ علیہ وسلم دے ذکر خیر دا موقع میسر فرمایا. دعا گوہاں کہ رب تعالیٰ ان حالاتاں دا صدقہ جڑیاں حضور نگارے سور نگارے حراج گزاریاں اللہ میری اور آپ احباب دی اجدی رات قبول فرما کے ساڑھے سارے واسطے ذریعہ نجات بنائے. جناب محمد امتیاز صاحب سرپین تو جڑے تشریف نہیں کسی وجہ تو لے کے آ سکے اللہ انہوں دی بھی حاضری نو قبول فرمائے. اور مبشر ساؤنڈ والے دا بھی میں شاجیدہ بڑا شکر گزاراں جنہاں دی بھی ساتت نال میں ایک مرتبہ پھر تواڈی زیارت لی حاضراں. اللہ کریم حضور علیہ السلام دا صدقہ سب دی حاضری نو قبول اور مستجاب فرمائے. وقت زیادہ گزر گیا میں بات بلا تمہید شروع کر رہا ہوں. قرآن مجید فرقان حمید دی سورۃ الکوثر دی تلاوت کرنے دا شرف حاصل کیتا. الفاظ دے لحاظ نال قرآن مجید دی سب تو چھوٹی سورت، عظمت دے لحاظ نال قرآن پاک دی سب تو بڑی سورت ہے. اس سورہ مبارکہ دے تحت مفسرین نے ایک واقعہ لکھیا کہ نبی کریم علیہ السلام دے بیٹے حضرت قاسم دا انتقال ہو گیا. اللہ رب العزت نے اپنے محبوب نو 4 بیٹیاں اور 3 بیٹے عطا فرمائے. حضور دیاں بیٹیاں تو جوان ہویاں مگر حضور دے بیٹے بچپن چ انتقال کر گئے. نبی کریم دے بیٹے حضرت قاسم دا انتقال ہویا تو کفار مکہ نے حرم کعبہ دے اندر ایک میٹنگ بلا لئی. کافران دے چودھری جدا نام آس بن وائل اٹھ کے تقریر کی تھی تے کہنے لگا اجتماع کفارج کہنے لگا کہ آج تو بعد محمد نو کو پتھر نہ مارے نہ کوئی انہاں دی تبلیغ دا رستہ روکے. کافرہ پوچھا کہ کیا تو محمد دا کلمہ پڑھ لے؟ کہنے لگا کلمہ نہیں پڑھیا میں اس واسطے روک رہے ہیں کہ محمد دا پتر کوئی نہیں اور جی دی اولاد نورینہ نہ ہوئے جی دا پتر نہ ہوئے او دے بعد او دے ذکر کون کرے گا.
تسی اگر اسلام دا رستہ نہ بھی روکو تو اسلام دا دروازہ خود ہی بند ہو جانا ہے کہ محمد دا پتر کوئی نہیں ہو دے بعد ہو دے اس سلسلے نو اس مشن نو کون چلائے گا؟ کہنے لگا کہ محمد دے بعد دا ذکر جاری نہیں رہنا تے جو چونکہ پتر کوئی نہیں تے پتر ہومن تے نسلہ جاری ہوں دیا محمد دے بعد دی معاذ اللہ نسل بھی جاری نہیں رہنی۔ اور تیسرا جملہ جڑا عاص بن وائل نے بولیا کہنے لگا محمد معاذ اللہ ابتر ہو گئے نہیں ساڑھے پنجاب جو کسی دا بیٹا نہ ہوئے تے لوگ کہتے ہیں فلاں بندہ اوتر ہے پنجابی دا لفظ اوتر عربی دا لفظ ابتر ہے۔ عاص بن وائل نے کہ 3 سوال اور 3 مہینے میرے نبی نو مارے تے حضور دی سماعت تک پہنچے۔ نبی کریم نے ایک تے پتر دے جامن دا غم تے دوسرا شریکان دے مہینے اکھے چا اتھرو آئے تے نبی کریم نے رو کے آسمان بل بکھیا میکن شریف والے ہو لالا موسیٰ والے ہو قرب و جبار تو تشریف لکھے آنے والے ہو محبوب روندے نہیں بکھے جاندے۔ میں جملہ دوبارہ بولن لگا پاویں رب ہی ہوئے پر محبوب روندے نہیں بکھے جاندے۔ اللہ نے یار دی اکھ دا اتھرو بکھیا تو اس ویلے اللہ نے اپنے محبوب تے سورۃ الکوثر نازل فرمائی۔ ان 3 آیات بینات چا اللہ نے کافران دے بینے دے جواب بھی دے دیتے تھے اپنے یار نو قیامت تک تسلیاں بھی دے دیتیاں۔ پڑھن قرآن بھائی میں پچھلے سال آیا تو سبحان اللہ کی سارا سال میں نے یاد رہی ہن انج سبحان اللہ فرماؤ کہ میرا 1 سال اور گزارا ہو جاوے۔ میں نے پتہ ہے کہ رات 2 بجے بندہ سبحان اللہ کہن جو گا رہندہ نہیں پر میں جتھے بھی جاواں میری واری رات 2 بجے ہوندی ہے تے میں نے آخر تے رکھیا ہوندا ہے کہ مطلع لکھ کے تے مقتے دی جگہ استعمال کیتا جانا میں بہرحال ہن میں حاضر ہاں جنی سبحان اللہ جوڑ کے رکھی نا ساری مینوں دے دو میں نال لے جاواں۔ اج جنے ہاتھ نہیں نہ چکیا گوڑیاں نو چھڑ کے ادا ہاتھ چکے انی اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے۔ شادی آمین فرمان میں دعا کرنا پیر صاحب آمین فرمان قبول ہو جائے یا اللہ جڑا اچھا جا سبحان اللہ فرمائے اج عمرے دا ٹکٹ لے کے جاوے۔ ہن یا اللہ جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ مدینے والا آوے۔ ہن جڑا اس تو اچھا بولے اس سال اپنی امی نال حج کر کے آوے۔ جڑا اس تو اچھا بولے سارا ٹبر رمضان شریف مدینے گزار کے آوے۔ تے جڑا اس تو اچھا بولے تیرا کی جاندہ نو جاگ دے محفل کی کملی والدہ دیدار کرا دے۔ ہن کام میں تھے رہتے آجے پھر حولا بولے اچھا بولو سبحان اللہ۔ آج گلہ خراب ہو جائے لوگ پچھن تیرے گلے نو کی ہویا اکھیراتی کملی والدہ ملاسی میں سبحان اللہ کہتا رہا۔ اللہ نے رجا فرمایا اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ پروردگار نے فرمایا کملی والے روئینا عرض کی تھی اللہ میرا پتر جلا گیا کافرہ نے میں نہ مارے آئے۔ اللہ نے رشا فرمایا کملی والے کی میں نہ مارے آئے۔ عرض کی تھی اللہ کافر کہندے نے محمد بعد دا ذکر جاری نہیں رہے گا۔ فرمایا کملی والی سونیا تیرا میرا وعدہ رہا جگ بھی ذکر تیرے کرے گا رب بھی ذکر تیرے کرے گا۔ کملی والے کون تیرے ذکر بند کرے گا؟ کملی والی تینوں نوکری انج دے مانگا کہ گلی گلی تیرے میلاد نہ ہو جان مینوں محمد رب کون کھے گا۔ عرض کی تھی یا اللہ میرا ذکر بھی جاری رہے گا۔ عرض کی تھی یا اللہ میرا پتر کوئی نہیں نسل کی میں جاری رہے گی۔ اللہ نے فرمایا کملی والیا جے میں نہ چاہاں پترہ والیاں دیا نسلہ نہ ٹرن دے ماں جے میں چاہاں بغیر پترہ تو نسلہ ٹور لماں۔ عرض کی تھی یا اللہ میرا پتر ہی کوئی نہیں میری نسل کی میں جاری ہوئے گی۔ فرمایا کملی والیا تیری اولاد میں علی دے سلب وچ رکھ دیتی ہے۔ سونے پینڈ پینڈ سید ہونگے ہر شہر چ سید ہونگے ہر ملک چ سید ہونگے قیامت تک سیدن بے کے زمانہ کہے گا کہ سید اولاد علی دین آل نبی دی۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، حیدری۔
ہونا بولو سبحان اللہ یا سونیا تیری نسل کون مٹاوے لوگا دیا نسل اسی پتنا تو جاری کرنے تیری نسل اسی تیری دھی فاطمہ تو جاری کر لو آگے فرمایا سونیا اولاد بھی جاری رہے گی تے نسل بھی جاری رہے گی تے ذکر بھی جاری رہے گا ہن میرا دل کردہ میں جو پڑھے دا ترجمہ حضرت میاں محمد بخش کو لو کروا کے آواں تھوڑا جا حولہ بولو بار آواز نہیں جڑی چاہی دے ہاتھ بالکل نہیں چکنا مت کدھر کوئی شہید نہ ہو جائے اچھا بولو سبحان اللہ عارف گڑی رحمت اللہ علیہ فرما دلیں آل نبی اولاد علی دی صورت شکل اونا دی نام لیا بس نام لیا لکھ باپ نہیں رہتے تے میل اندر دی جان دی بس نام لیا لکھ باپ نہیں رہتے تے میل اندر صاحب فرماتے ہیں آل نبی اولاد علی دی فرماتے ہیں آ جڑی علی دی اولاد نا اے نبی دی آل ہے شاہ جی کڈا سونا عقیدہ دے رہے میاں محمد بخش صاحب میاں صاحب فرماتے ہیں نام لیاں لکھ پاپ نہیں رہندے میری توجہ کرے ہو بھائی میرے وال میری ملت دے نوجوانوں میاں صاحب فرماتے ہیں نام لیاں نہیں سمجھے میں تشریح کر دے ہوں میاں صاحب خورے آئی کہنا چاہتے ہیں کہ مسلح تے بے کہ اللہ اللہ کی تے ہم بھی بندہ پاک ہو جاندہ ہے علی علی کی تے ہم بھی بندہ پاک ہو جاندہ ہے فرماندے نے بس نام لیاں لکھ پاپ نہیں رہندے تے میل اندر دی جاندی ہو سکتا اتنے بڑے اجتماع چو کوئی نوجوان اٹھ کے کہے آسی صاحب ان نسلہ سے پترہ تو جاری ہوں دیاں کدے دیاں چو بھی نسلہ جاری ہوں تو سی پیر صاحب نو آکے علماء نو کہندے دعا کرو اللہ میں نو پتر دے بے ویڑے جب 3 4 5 بیٹیاں بھی ہوں تو لوگ پھر بھی کہنے اللہ پتر دے بے کیوں بھائی بیٹی بھی تے اپنا خون ہے نا بیٹی بھی تے اپنی اولاد ہے نا پھر لوگ پتر ہی کیوں مانگ دے نے کیونکہ نسلہ پترہ تو جاری ہوں دیاں نے پتر نسل ہوں دے نے پتر دی اولاد نسل ہوں دیئے پترے نسل ہوں دے نے دوترے نسل نہیں ہوں دے بیٹی دی اولاد اپنے باپ دی نسل ہوں دیئے تے آ جڑے سید نے آ جڑے امام حسن تے حسین رضی اللہ تعالیٰ عنہما نے اتے نبی دی بیٹی دی اولاد نے پھر انہوں سے نسل رسول کیوں کہنے ہیں آل رسول کیوں کہنے ہیں نسل رسول کیوں کہنے ہیں انجھتے انہا آت انہا کل کوثر بھی میری دلیل ہے انجھتے ابنا انا و ابنا اکم بھی میری دلیل ہے پر میکر شریف والے میرا دل کردہ میں تو انہوں قرآن وچو 2 لطف والیاں آیتاں سناواں پڑھا جا کھو سبحان اللہ تسی نہیں بولے نہیں تے پڑھ میں دینا سے میں کدے تقریر سوچ کے ذہن چے میں کدے ممبر تنی الحمدللہ بیٹھا جو سائیں عطا فرما دینا بیان کر دینا میں جو فلکس دیکھی ہے نا تو اتے لکھیا بچیاں دا جہیز بھی ہے تو میرے ذہن چے خیال آیا آج بیٹیاں دا جہیز رکھے گئے نے تو ہوئے نا تے اس بیٹی دا ذکر نہ کریے جس بیٹی چو رب نے محمد دی نسل ٹوری ہے تاکہ او بیٹیاں جنہ دے جہیز نکلا نو سیدہ زارہ پاک دی چادر دے سائے تھلے ودیا ہونا سیدہ زارہ پاک دی چادر دے سائے دے نیچے ودا ہومن اونا دی زندگی دے اتے سیدہ زارہ پاک دی چادر تطہیر دا رنگ چڑھ جائے ہن میں قرآن پڑھا اللہ نے رجاء فرمایا وَمِن ذُرِّيَّتِهِ دَاوُودَ وَسُلَيْمَانَ وَأَيُّوبَ وَيُوسُفَ وَمُوسَىٰ وَهَارُونَ وَكَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ
اللہ تعالیٰ نے جڑے بلے آدم علیہ السلام دی نسل دا ذکر فرمایا اساں داؤد نے آدم دی نسل جے پیدا فرمایا اساں ایوب نے آدم دی نسل جے پیدا فرمایا اساں سلیمان نے آدم دی نسل جے پیدا فرمایا اساں موسیٰ نے آدم دی نسل جے پیدا فرمایا اساں ہارون نے آدم دی نسل جے پیدا فرمایا اساں یوسف نے آدم دی نسل جے پیدا فرمایا آدم دی نسل دا ذکر کر دے آؤ فرمایا زکریا و یحییٰ و عیسیٰ و الیاس کل من الصالحین اللہ نے فرمایا زکریا تے یحییٰ نو عیسیٰ تے الیاس نے آدم دی نسل جے پیدا فرمایا عرض کی دی اللہ سارے نبی تے آدم دی نسل نے عیسیٰ کی میں آدم دی نسل ہو گئے عیسیٰ دا تے باپ ہی کوئی نہیں آدم سارے تے بابا لگ دینے حضرت عیسیٰ تے نانا لگ دینے اللہ نے فرمایا سارے نبی باپ بلے آدم دی نسل نے عیسیٰ ماں مریم بلے آدم دی نسل ہے لیکن شریف والے ہوں کہ مریم دا پتر عیسیٰ اپنے نانے دی نسل ہو سکتے ہیں پھر فاطمہ دا حسین بھی نانے دی نسل ہو سکتا نعرہ تکبیر نعرہ رسال نعرہ رسال رزق دیتے ہیں مال دیتے ہیں حسرت دل نکال دیتے ہیں ہم کسی سے کیوں مانگے ہمیں تو سب کی زہرا کے لال دیتے ہیں دم دم حیدر نعرہ حیدری ہن جنہوں میرے نکتے دی سمجھ آئی اچھا بولے سبحان اللہ بھائی عیسیٰ دے تے آدم نانا لگ دے نہیں عیسیٰ دے تے باپ کوئی نہیں تے قرآن نے وَمِن ذُرِّيَّتِهِ ہی کہہ کہ عیسیٰ نو بھی آدم دی نسل چ شمار کیتا تے عیسیٰ نانے دا نسل ہو سکتی ہے تے حسین نہیں نانے دی نسل ہو سکتی اس آواز دے کہہ رہے ہیں کہ جڑی اولاد علی دی ہو آل نبی دی ہے ہن میرا دل کردہ میں تو انہوں سید کائنات دی بارگاہ چلا او بیٹی جی دے وچوں اللہ نے محمد عربی دی نسل نو ٹوریا شاہ جی جدو اماں خدیجہ الکبریٰ فرما دیا نا جدو زہرہ پاک میرے شکم میں چاہیاں نا تے حضرت اماں خدیجہ فرما دیا 9 مہینے میں اپنے وجود جو مشک تے امبر دیا خوشبوئاں دیا رہیاں تائیاں جدو سیدہ زہرہ پاک ماں دی گودی چاہیاں تے حضور نے گودی چ بٹھا کے نا تے بیٹی دیاں زلفاں نو سنگنا کسے عرض کی تھی یا رسول اللہ لوگ اولاد نو چوم دے نے تسی سنگ دے ہو حضور نے فرمایا میری بیٹی دا نام زہرہ ہے زہرہ جنت دے پھلاں دی کلی نو کہتے نے فرمایا میں زہرہ نو سنگنا میں محمد نو جنت دی خوشبو آندی ہے کیوں نہ آوے کیوں نہ خوشبو آوے اور جنہوں میرا نبی آکھے الفاطمہ تو بدعت منی فرمایا فاطمہ ٹکڑے محمد آئے ایک بابا آیا میرے نبی کو تے آکے عرض کردہ یا رسول اللہ صبح میری بیٹی دی شادی ہے تے یا رسول اللہ کو تحفہ ہی دے دیو تسی بیٹیاں دی شادی کرنی نا کہیں آنے تے آئے نا جہیز چے نام لکھوایا ہوئے گا قرآن اندازی نکلے تے بیٹی واسطے اتھو کو تحفہ لے کے جاواں او بھی نبی پراہ کو لاندے سن یا رسول اللہ بیٹی دی شادی ہے تے اے سید عالم کو تحفہ ہی دیو میرے نبی نے فرمایا بابا او کھجور دی ٹہنی لے کے آ بابا لے کے آیا فرمایا کہ شیشی لے کے آ بابا شیشی بھی لے کے آیا نوجوانوں اس طرح کر کے نا کھجور دی ٹہنی دے نال ایک پسینے دا قطرہ اتار کے میرے نبی نے شیشی چ ڈال کے نا تے حضور نے فرمایا بابا لے بیٹی واسطے تحفہ لے جا اج بیٹی دلہن بنے تے انہوں اتر تے خوشبوواں نہ لگاویں محمد دا پسینہ لگا دے ویں نوجوانوں حدیث پاک جیوں دا بابے دی بیٹی دلہن بن گئی انہیں نبی کریم دا پسینہ لگا دیتا او دا جڑے ویلے داماد دلہا بن کے آیا انہوں بھی نبی کریم دا پسینہ لگا دیتا حدیث پاک جیوں دے انہاں دے گھر والی اشارہ کر کے لوگ کہندے نے اے بیت المطیبین اے خوشبوواں والیاں دا گھر ہے علماء فرما دینا دلہن تے دلہن جو نبی دی خوشبو نہیں ہوندی اگوں جڑی اولاد جم دی رہی او دے وچوں میں محمد دی خوشبو ہوندی پر گل ایتھے مکی نہیں گل ایتھے مکی نہیں حضرت امام کستلانی میرے نبی تو 850 سال بعد پیدا ہوئے کنے
850 سال بعد امام قسطلانی فرماتے ہیں جدو میں وڈیرا ہو گیا تے میں مدینہ شریف گیا، یعنی نبی کریم تو 900 سال بعد فرماتے ہیں میں مدینہ دی گلیاں وچ اس دلہن دی نسل چو بچے پھردے ویکھے، انہاں چو اجے بھی محمد دی خوشبو آندی سی۔ اور میکن شریف والے جنو پسینے دا قطرہ میرا ماہی بھیج دے وے۔ 900 سال تک حضرتوں دی نسل وچوں کملی والے دی خوشبو آوے، پر گل ایتھے بھی نہیں مکی۔ شاہ جی میں پچھلے سال جدو انگلینڈ گیا تے میں اتھے یہ روایت بیان کی تھی نا، تے میرے کو ایک پیر صاحب پاکستان دے بڑے معروف ہوتے انگلینڈ بیٹھے تے میں جدو کمرے چ بیٹھے کھانا کھان انہاں آکھیا آسی صاحب تساں تے 900 سال دی گل کیتی ہے نا، کہندے نے ایسے سال میں ترکی گیا تے مینوں پتہ چلیا کہ اس دلہن دی نسل چو کچھ بچے تے نسل چو بچے اجے بھی ترکی نے، میں انہاں نوں ویکھیا انہاں چو اجے بھی کملی والے دی خوشبو آندی ہے۔ ہائے ہائے ہائے، اور جنوں پسینے دا قطرہ کملی والا بھیج دے وے، او 1500 سال تک او دی نسل چو محمد دی خوشبو آوے تے جڑی ٹکڑا ہی محمد آو، جڑا ٹکڑا ہی محمد آوے او تے چو کنے کو میرے نبی دی خوشبو آندی ہوئے گی، کنے کو خوشبو آندی ہوئے گی۔ انہیں اجازت ہوئے تے میں تو انہوں سائنس سردار دے دربار تے نہ لے چلا بھائی بے مرشد نال تے میں کدے بولے آنے جدہ مرشد مولا علی ہے او بندہ بولو سبحان اللہ، ہاتھ چکو چا بولو سبحان اللہ۔ سائیں سردار کہندہ دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ، دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ، مولا علی دے گھر دا سنگھار فاطمہ، اور بیٹے شہید پاپ نبی میرے آپ طیبہ، بیٹے شہید پاپ نبی میری آپ طیبہ، او جنت کی حکمران تے سالار فاطمہ، اے سالار فاطمہ، او جنت حکمران تے سالار فاطمہ، اور زہرا جدوں بھی آیاں کھڑے ہو گئے حضور، انہوں کماؤں تزیم یا کہ پیار فاطمہ، اور ولیاں دی بوسا کائے جو کھٹ بطول دی، اے ولیاں دی بوسا کائے جو کھٹ بطول دی، او نبیاں دے تاجدار دی غمخوار فاطمہ، سائیں سردار اللہ تیری قبر منور کرے، کہندہ سردار جو بھی منگے نائی کرے فاطمہ تو منگے، ہاتھ کھڑے کر کے کبری سارے سیدہ پاک داؤ صدقہ مانگ کے کبو، سردار جو بھی منگے نائی درے فاطمہ تو منگے، کہ مختار کل دی بیٹی ہے، مختار فاطمہ، کہ مختار فاطمہ، او مختار کل دی بیٹی ہے، مختار فاطمہ، او نبی دی بیٹی زارا ہے، میرے سیال کھوڑ دا کلندر لاہور دا درویش
مصور پاکستان حضرت علامہ اقبال نے فرمایا اے نبی دی بیٹی زہرا کنیاں تیریاں شانہ نے کہ شریعت منع نہ کر دی لوگی کعبے دا طواف کر دینے میں تیری قبر دا طواف کریا کرنا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ غوثیہ نعرہ حیدری حیدری زندہ باد اللہ آمین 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 سردار جو بھی منگنا ہی در فاطمہ تو مانگ اتھے تے بڑے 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 صدقہ منگ دکھن دے الہی بحق کے بنی فاطمہ تے کدھر میاں محمد بخش فرماتے نے آل اولاد تیری دا منگتا تے میں کنگال زیاں نہیں صدقہ پاؤ محمد تائیں صدقہ شاہ جلانی میری ملت دے نوجوانوں جیتے میں تفصیل عرض کرنا تے بڑی درکار ہے مگر میں ایک ہی واقعہ سنا کے بس اجازت چاہنی ہے ایک دن جبریل میرے آقا دی بارگاہ چاہے تے عرض کی تھی رب فرما رہے وَإِن مِّنْكُمْ إِلَّا وَارِدُهَا كَانَ عَلَىٰ رَبِّكَ حَتْمًا مَقْضِيًّا آیت پاک دا مفہوم ایسی کہ قیامت نقصار نو پل صراط تو گزرنا پوے گا دوزخ دے اوپر قیامت نے کپل رکھیا جاوے گا بال نالو باریک تلوار تے بلیڈ نالو بھی تیز حکم ہوئے گا کہ دے تو سارے گزرو نیک اکھ چھپکن چ گزر جاون گے تے گناہگار کٹ کٹ کے دوزخ چ گر جاون گے اے آیت مبارکہ آئی تے نبی پاک تے امت دے غم وچ پہلے ہی بڑا روندے سن پھر اے آیت آئی تے نبی کریم نے دن بھی رونا تے رات بھی رونا دن بھی رونا تے رات بھی رونا نبی کریم علیہ السلام نے ہون امت دے غم وچ سکون نہیں ملدا ایک دن نبی کریم علیہ السلام روندیا روندیا مسجد نبی چ نکلے تے گلی وچ گلی چو بازار چو جنگل تے جنگل تو پہاڑ چو غار چ جا کے نا تے نبی کریم نے سجدے چ سر اقدس رکھیا دن بھی رونا تے رات بھی رونا کدی منگیاں دعاواں سی یاراں دے وچ تے کدی روندا رہیا جا کے غاراں دے وچ پچھلے مہینے میں مدینہ طیبہ گیا میرے ایک دوست حاجی صاحب تے کہنے لگے آسی صاحب تو انہوں ایک زیارت نہ کروا کے لیا وہ غزوہ خندق والے پہاڑ دے پچھلے پاسے میں نے لے کے گئے تو ایک چھوٹی جی غار ایک پہاڑ دے اوپر میں نے کہنے لگے ایتھے 2 نفل پڑھو میں آکھیا کیوں کہنے لگے یو غار ہے جتھے نبی پاک امت دے غم وچ روندے سن مدینے وچ اج بھی انہوں غار توبہ تے غار سجدہ کیا جاندا ہے میری ملت دے نوجوانوں کملی والے غارے چ جا کے رو رہے ادھر مدینہ طیبہ 1 دن گزریا 2 دن گزرے 3 دن گزرے امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ انیس الجلیس سے لکھ دے کہ او صحابہ جنہ دا ایک گھڑی بھی ماہی باج نہیں گزر دی 3 دن گزر گئے صحابہ دے دل دی دنیا اجڑ گئی کہ کملی والے کتھے گئے کوئی مسجد نبی دی اس نکر چ بیٹھ کے رو رہا ہے کہ اس نکر چ بیٹھ کے رو رہا ہے سارے نبی پاک دیاں یاداں چ رو رہے تے آنسو بہارے کو نبی پاک دا مصلی تے منبر خالی ویکھ کے رو رہے ہیں عارف کڑی رحمت اللہ علیہ فرما دینا ٹر گئے نے اے دلدار تلا دے وطنوں چکے محاراں اجڑی بستی ندری آوے ایک کنڈ دیدی جد یارا 3 دن گزرے تے حضرت ابو ہریرہ فرماتے نے میں نے خیال آیا میں جا کے کملی والے نو کدھروں ڈھونڈ کے نہ لیا اچھا جی قبلہ میرے حضور سیدنا حضرت امام ربانی قندیل نورانی حضرت شیخ احمد سرہندی حضرت سیدنا مجدد الفسانی رضی اللہ تعالی عنہ آپ دے خلیفہ مجاز حضرت شیخ بدر الدین سرہندی رحمت اللہ علیہ اپنی کتاب حضرات القدس دے اندر ایک روایت نقل فرمائی کہ حضرت ابو ہریرہ نبی پاک دے سامنے بیٹھ کے نا تے ہر ویلے انج کر کے میرے وال ویکھو انج کر کے نا تے ہر ویلے ٹک ٹکی لگا کے نا تے حضور دا رخ مکھ ویکھدے رہندے سن
ایسا ہر ویلے حضور وال ویکھدے رہنا اکھ نہیں جھپکنی ایک دن نبی کریم نے بلا کے فرمایا ابو ہریرہ روز ملن نہ آیا کر ایک دن چھوڑ کے ایک دن آیا کر وہ حکم دے غلام سن نا نبی کریم نے فرمایا ایک دن چھوڑ کے آ کر حضرت ابو ہریرہ اٹھ کے ٹر پے اے جتھے اے پلر لگے نا اے پہلا ہی پلر اس طرح نبی پاک تو لے کے تے مسجد نبی تے ایک ستون سی جنوں استنے حنانہ کیا جاندا ہے او جڑا کھجور دا تنا میرے نبی دے غامے چلوندا سی نا او حضرت ابو ہریرہ او دے تک گئے نا تے او دے اوپر تو ہو کے پھر واپس آ گئے تے آ کے تے عرض کردے نے یا رسول اللہ میرے کولوں ایک دن نہیں جی رہا جانا وہ جڑے ایتھوں لے کے اوتھے تک یار دی جدائی برداشت نہ کرے انہاں کول کو 3 دن رہیا جاندا سی 3 دن گزرے تے حضرت ابو ہریرہ نو خیال آیا میں یار نو ڈھونڈ کے لے کے آواں روندے روندے گلی چ جنگل تک آ گئے تے آ کے نبی پاک نو آوازاں دے رہے یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ کدھروں سائیاں دی آواز نہ آئی تے ویکھیا کہ آجڑی بکریاں پہ چارے او دے قریب آ کے فرمان لگے آجڑیا کدھرے میرا نبی ویکھے میرا ماہی ویکھے انہیں آکھیا میں تیرا نبی نہیں ویکھیا انج میں نو دس او کیویں دا تے میں سوچ کے دساں کہ میں انج دا بندہ ویکھیا کہ نہیں او ہے کیویں دا تے حضرت ابو ہریرہ فرماندے نے جلیا کوئی او دے ورگا ہووے تے دساں ایویں دا لم ارا قبلہ ولا بعدہ مثلہ اوتے بس آپ ہی اپنے ورگے او دے ورگا نہ کسے ماں نے جنیا تے نہ کسے ویکھیا تے نہ کوئی ویکھے گا کہن لگا کچھ تے دس نہ تیرا ماہی کیویں دا ہے کیویں دا تیرا ماہی آپ نے رضا فرمایا تو میرا محبوب نہیں ڈیٹھا جنوں بے آنکھ کے جانے شرما بے ادی راتی دن چڑھ جاوے جو مکھ تو نکاب ہٹا بے جو کھولے پل زلفاں دے راہی راہ بھولے جا بے جو جاوے شہر چمنو سارا گلشن چیز نوا بے بجلی ڈر دی عشق نہ مارے مت بے ادبی ہو جا بے حسن مہیدہ جیدی جھال نہ جھلی جا بے آدم ایڈا سہنا ماہی سانو کدھرے نظر نیا بے آجڑی کہن لگا جے تیرا ماہی ایڈا سونے میں نہیں میں گیا حضرت ابو ہریرہ روندیاں جنگل والے جا رہے آجڑی کہن لگا آنا والی آؤ تیرا نبی تے نہیں ویکھیا اج 3 دن گزرے بڑا عجیب منظر پیا ویکھنا میریاں بکریاں نہ کچھ کھاندیاں نہ پیندیاں نے سامنے گار چ کسے دے رون دی آواز آندی ہے میریاں بکریاں گار دے منہ کے منہ رکھ کے روئی جاندیاں نے پوچھیا گار چوں آوازاں کی آندیاں نے کہن لگا آوازاں آندیاں نے امتی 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 آپ نے فرمایا جڑی آتے میرا ہی نبی ہے جڑا امت غم کروئی جا رہا ہوئے حضرت ابو ہریرہ غار دے اندر آئے بیکھیا نبی پاک سجدے چ رو رہے میرے نبی دے آنسواں دے نال غار دی زمین ترے ہو گئی حضرت ابو ہریرہ نے جب مارے آؤ عرض کی دی کملی والی اٹھ گلیاں سجیاں ہو گئیاں ہونی اٹھ کملی والی غلامہ دے کلے جے پھٹ جاؤن گئے نبی کریم سجدے چ روندے جا رہے حضرت ابو ہریرہ روندے مدینہ طیبہ آئے فرما دے لوگو جلدی جاؤ کملی والے غارج پہ روندے نے سارے مدینے والے دیاں دوڑا لگے گئیاں
حضرت صدیق اکبر نے آ کے جب ہمارے عرض کی تھی کملی والیا اٹھ تیرا صدیق آئی اٹھ کملی والیا دس کیڑا غم لگ گیا آئی کملی والیا تیری جگہ میں رو لینا نبی کریم سجدے چروئی جا رہے حضرت عمر فاروق نے جب ہمارے عرض کی تھی کملی والیا اٹھ تیرا عمر آئی اٹھ کملی والیا دس کیڑا غم لگ گیا آئی نبی کریم سجدے چروں دے جا رہے سارے مدینے والے رو رہے کسی نے آکھا جلدی جاؤ کوئی انہوں بلا کے لے آؤ جنہوں بے کے نبی نو چین آ جاندہ ہے کوئی نبی دی بیٹی زہرہ پاک نو بلا کے لے آؤ حضرت سلمان فارسی مدینہ طیبہ آیا ہے بڑے عدب جنال سیدہ دا دروازہ کھڑکایا ہے عرض کی تھی سیدہ جلدی آیا جائے نبی کریم خارج پہ رو دینے عورتاں دے جھرمٹے جب پردہ کر کے سیدہ بھی آ گئی خارج آکے بابا نو جب مار لے آؤ فرما دیا بابا اٹھو ذرا آئی ہے بیٹی دی آواز سن کے اٹھ کے میرے آقا نے سینے لا لے آؤ عرض کی تھی بابا میرے باج دن ہی سو گزار دے دن کی میں گزار لینے فرمایا بیٹی اللہ نے قرآن دیا آیت نازل فرمائی ہے فرمایا با امنکم اللہ واردها كان على ربك حتما مقضيا اللہ فرماتا سارے نو پل سے رات گزرنا پوے گا میں رونا امتی کی میں گزرن گئے بیٹی باپ دے سینے دے نال لگے گئی عرض کر دیا بابا دھیاں کلوں باپ روندے نہیں ہوئے کھے جاندے عرض کی تھی بابا رونا دو گڑیاں ٹھہر جو رب نال میں پہ گل کر لینی آؤ فرمان لگیاں ابو بکر جی میرے بابا روندے نے دسو میرے بابا لی قیامت نو کی کرو گے آپ نے فرمایا سیدہ وعدہ کرنا ماؤ اس ویلے تک جنت نہیں جاواں گا جب تک نبی دی امت دے وڈیرے پلسی رات نہ گزر جاؤن فرمان لگیاں مولا علی دسو میرے بابا لی کی کرو گے فرمایا میں زہرہ وعدہ کرنا ماؤ اس ویلے تک جنت نہیں جاواں گا جب تک نبی دی امت نوجوان پلسی رات نہ گزر جان فرمان لگیاں بے میرے پتروں بے جلدی دسو نانے لکھی کرو گے عرض کی تھی امی وعدہ کرنے آؤ اس ویلے تک جنت نہیں جاواں گے جب تک نانے دی امت دے بچے پلسی رات نہ گزر جان سینے لگے کہنے لگیاں بابا میں بھی وعدہ کرنی آؤ اس ویلے تک جنت نہیں جاواں گی جب تک امتیاں عورتاں پلسی رات نہ گزر جان سیدہ بھی رو رہی ہیں مدینے والے بھی رو رہے اچانک جبریل بھی روندے آ گئے عرض کی تھی کملی والی اللہ فرماتا بیٹی چپ کرا لو ساڑھے کو نظارہ روندی نہیں ویکھی جاندی اللہ فرماتا کملی والی قیامت نو جی میں زارہ آکھے گی اسی اومیں کر لواں لجپال رسول دی لجپال بیٹی آکھیا قیامت نو جی میں محمد دی دھی آکھے گی اسی اوہیں کر لوانگے جی میں سیدہ زہرا فرمان گیا اس واسطے میں پڑھیا کرنا بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ بڑا لجپال اچھا بھائی آخری شعر تے آخری لمحے جیڑا تے کمائی تے پل دے ہاتھ نیوہ رکھے جدی امی نے دسیا نا کہ تو پلیائی کملی والے دے لنگر تو سننی ماں دا پتر دو میں ہاتھ بلند کرے اس طرح نہیں اس طرح کر کے کٹورے بنا لو اکھیاں بند کر لو گنبد خضرا دا تصور کر لو انج لگے جو میں میکن شریف نہیں میں مدینے گنبد خضرا دے سائے تھلے بیٹھا تے گنبد خضرا دا تصور کر کے نا ان سارے مل کے میرے ناول پڑھی ہے بڑا لجپال
ہے تیرا گھرانہ یا رسول اللہ بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ تیرے ٹکڑوں پہ پلتا ہے زمانہ یا رسول اللہ یا اج پڑھ لنے صدا وصدا رب تیرا دوبارہ یا رسول اللہ صدا وصدا رب تیرا دوبارہ یا رسول اللہ صدا وصدا رب تیرا دوبارہ یا رسول اللہ جتھے ہوندا غریباں دا گزارا یا رسول اللہ جتھے ہوندا غریباں دا گزارا یا رسول اللہ اللہ تعالیٰ میری اور تہاڈی حاضری قبول فرمائے میں کنشری والیو سید ہزارہ پاک دے ویڑے دا صدقہ اللہ ویڑے تے ونیرے تے ڈیرے صدا شاہ آباد رکھے آئندہ سال بھی اللہ اس تو گج وج کے حضور دا ملاد منامن دی توفیق عطا فرمائے آمین وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین